بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاعلم أنه لا إله إلا الله مختصر حمد و صلاۃ تو بعد
انسان بندہ اور بشر دو چیزاں دا مرکب ہے. ایک جسم ہے اور ایک روح ہے. جسم مٹی تو بنے اور روح اللہ دا امر ہے، امر ربی ہے، آرڈر آف گاڈ ہے. جڑا جسم ہے ایدی فطرت آزادی ہے اور جڑی روح ہے او دی فطرت قید ہے. جسم ہمیشہ آزاد ہی چنگا لگدا ہے اور جسم آزادی نو ہی پسند کردا ہے اور روح قید ہی چنگی لگدی ہے اور قید نو ہی پسند کردا ہے. اور یہ فلسفہ ذہن اندر بٹھا لیجئے، جدوں تک انسان دی روح قید رہندی ہے ادوں تک انسان دا جسم آزاد رہندا ہے، تے جدوں روح جسم وچوں نکل کے آزاد ہو جاندی ہے ادوں جسم قبر اندر قید ہو جاندا ہے. اس واسطے اے لاجک اور اے فلسفہ ذہن اندر بٹھا لو کہ جسم دی فطرت آزادی ہے اور روح دی فطرت قید ہے. اور یہ قانون صرف انسانیت دی حد تک محدود نہیں بلکہ یہ قانون توانوں ہر ذی حرکت چیز چ نظر آئے. مثلا ایک پکھا لے لو، او دا جسم میں 3 پر نے، ایک نیچے کھڑا کرنے والا سٹینڈ نے، پیچھے دے موٹر لگی، جدو چلے ادو پر جڑے نے وہ کسی نو لگن نہ او دا واسطے لوہے دے 2 فریم لگے، ایک جسم. اور یہ جسم پکھے دا خود نہیں چلدا، یہ دے اندر ایک روح پانی پیندی ہے، اس روح دا نام بجلی. جدوں بجلی اے دے وچ ہوئے گی ادو پنکھا چلے گا، تے جدو بجلی یعنی اے دی روح وچوں نکل جائے گی ادو پنکھا چلن دے قابل رہ سکدا نہیں. تو لہذا اے فلسفہ، اے قانون مینوں اور تانوں یاد کر لینا چاہیے کہ ہر چیز دا ایک جسم ہے اور ایک روح ہے. روح نو قید رہنا چاہیے، جسم نو آزاد رہنا چاہیے. جدوں روحاں آزاد ہون لگ جان ادوں دنگل ہوندا ہے، ادو فساد ہوندا ہے، ادو لڑائی ہوندی، ادو جھگڑا ہوندا ہے، ادو انسانیت دی دشمن بن جائے.
اسی جسمانی طور تے آزاد ضرور ہاں 12 لاکھ قربانیاں دے کے شہدائے تحریک آزادی پاکستان اندر ان شہداء نے قربانیاں اس واسطے نہیں سن دیتیاں کہ ساڑھے خیالات آزاد ہو جان، ساڑھیاں روحاں آزاد ہو جان، ساڑھے نظریات آزاد ہو جان۔ انہیں قربانیاں اس واسطے دیتیاں سن کہ ساڑھے جسم آزاد ہو جان۔ لیکن وائے ناکامی 70 سال تو زیادہ عرصہ بیت جان تو بعد نتیجہ یہ ہے کہ اسی 12 لاکھ شہداء دی شہادت دا آج تک مذاق اڑا رہے ہیں اور انج تماشا کر رہے ہیں جی میں پورے شہر دے لوگانوں کٹھیاں کر کے مداری تماشا کر دے۔ جسم تے آزاد ہوئی ہوئے روحاں آزاد ہو گئیاں، جسم تے آزاد ہوئی ہوئے سوچاں آزاد ہو گئیاں، جسم تے آزاد ہوئی ہوئے ساڑھا تفکر و تدبر آزاد ہو گیا۔ دعا کرو اللہ رب العزت سانو جسمانی آزادی عطا فرمائے اور روح دی قید اللہ سانو عطا فرمائے۔ میں جڑی بات تو اٹھے سامنے رکھی کہ جسم آزاد ہونا چاہیے، روح قید ہونی چاہیے، اینو مزید وضاحت کرنے واسطے میں تواڈے سامنے قرآن پاک دیاں 6 آیات تلاوت کرنا گا۔ پہلیاں 3 آیتاں تو یہ ثابت ہوئے گا کہ جسم آزاد ہونا چاہیے، اور دوسریاں 3 آیتاں تو یہ ثابت ہوئے گا کہ روح قید ہونی چاہیے۔ آئیے اللہ دے قرآن تے توجہ کیجیے، غور کیجیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو پہلے سمجھن دی اور پھر فکر کرن دی اور پھر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے 18واں پارہ سورہ المؤمنون ہے۔ فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین۔ اللہ رب العزت نے فرمایا جسم کی میں بنایا ہے، ثم خلقنا النطفة علقة، پانی دا ایک قطرہ جیدہ نام نطفہ رکھیا گیا، ماں دے رحم دے اندر پہلے پانی دا قطرہ، پھر خون دا قطرہ، پھر گوشت دا لوتھڑا، پھر گوشت دے لوتھڑے تے تصویر بن گئی، پرنٹ بن گیا، نک بن گیا، ہونٹ بن گئے، کان بن گئے، انسان دی تصویر بن گئی، کسے دا رنگ گورا بنیا، کسے دا کالا بنیا،
کسے دا قد درمیانہ بنیا کسے دا پست بنیا کسے دا دراز بنیا کوئی خوبصورت کوئی ذرا رنگ دا ماٹھا بن گیا ہاتھ لایا میلے ہومن کئی تے کئی ہندے توے تو کاڑے نے کئی مارے ہوئے نصیبان دے تے کئی بہتی کرما والے نے کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں والے نے کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں دے کئی دم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اکبر اللہ دوسرا مقام اللہ دے قرآن داؤ اللہ اللہ خالق کائنات سورہ نحل ہے آیت نمبر 78 اللہ فرماتے نے واللہ اللہ اللہ کون ہے فرمایا اخرجکم من بطون امہاتکم جن نے تواڈیاں ماواں دے پیٹاں دے وچوں باہر نکالیا اندھیریاں تو آزاد کیتا رحم تو آزاد کیتا ماں دے بطن دی کال کوٹھڑی تو آزاد کیتا اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا کچھ نہیں سو جان دے وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون اکھاں دتیاں کان دیتے بولن واسطے زبان دیتی دل بنایا تاکہ تسی دا شکریہ ادا کرو تیسرا مقام سورہ عبسہ 30واں پارہ فرمایا ثم السبیل یسرا ثم السبیل یسرا فرمایا اللہ دی ذات نے ماں دے بطن تو لگ کے دنیا تیان تک دا تواڈے واسطے رستہ ہموار بنایا تواڈے واسطے رستہ سہل بنایا تواڈے واسطے رستہ آسان کر کے ماں دے بطن تو تانوں دنیا تے لے کر کے آندا حضرات ذی وقار انہاں تیناں دا ترجمہ اور تفسیر غور نال سنن تو بعد تانوں پتہ لگ گیا ہوئے گا اللہ بار بار فرماندے نے ماں دے بطن چو باہر لے آندا آزاد کیتا اندھیریاں تو باہر نکالیا پتہ لگا جسم جڑا ہے او دی فطرت آزادی ہے اللہ تعالیٰ نے میرے تواڈے جسم نو اندھیریاں تو ماں دے بطن تو آزاد کر کے دنیا دی فضا اندر لے کے آندا ہن روح دی گل سن لو اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن ہے سورہ سجدہ ہے اللہ رب العزت فرماتے ہیں آیت نمبر 9 اندر فرمایا کائنات دے لوگو اللہ ثم سواہ ونفخ فیہ من روحہ وجعل لکم السمع والابصار والافئدہ فرمایا کائنات دے لوگو اسی انسان بنا کے تخلیق کر کے مکمل کر کے
برابر کر کے تیار کر کے پھر کی کیتا وَنَفَخَ فِيهِ مِن رُوحِهِ او دے اندر روح نو بھوکیا او دے اندر روح نو ڈالیا او دے جسم دے وچ روح نو ڈالیا دوسرا مقام خالق کائنات دا قرآن یہ سورہ تحریم ہے اللہ رب العزت فرماندے نے اللہ تعالیٰ نے فرمایا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْسَنَتْ فَرْجَهَا وَنَفَخْنَا فِيهِ مِن رُوحِنَا فرمایا سیدہ مریم علیہ الرحمن جدو اسی بیٹا دین دائرہ دا فرمایا وَنَفَخْنَا فِيهِ مِن روحنا اسیو دے جسم دے اندر روح ننڈا لیا اللہ اکبر اللہ میں قربان جاماؤ حضرات تیزی وقار تیسرا مقام سورہ صاد اندر فرمایا اللہ رب دور آیت نمبر 72 ہے خالق کائنات فرما دینے فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فرمایا فرشتیوں میں بندہ بناواں گا انسان بناواں گا بنا کے پھر میں او دے جسم دے وچ روح پاواں گا او دے جسم دے اندر روح نوں ڈالاں گا پھر تسی کی کرنا ہے جدو بندہ مکمل بن جائے تیار ہو جائے روح دے وچ میں ڈال دیواں پھر تسی او دے سامنے سجدہ کرنا ہے حضرات دی وقار قرآن دیاں نہ تین آیتاں تے اگر تسی غور کرو گے نا جتھے بھی لفظ روح آئے تے نال دے پیچھے حرف فی آیا ہے فی دا معنی میں ہندہ ہے فی دا معنی ان ہندہ ہے یعنی کسی چیز دے اندر کسی چیز نو داخل کرنا ہوئے اتھے لفظ فی دا استعمال کیتا جاندہ ہے فرمایا سی انسان دے بدن دے ویچ روح نو ڈالے ہے انسان دے جسم دے اندر روح نو ڈالے ہے انسان دے جسم دے ویچ روح نو پائے پتہ لگا جسم روح دے اندر ہے اللہ رب العزت نے اینا قرآن دیاں 6 آیتاں دے اندر اس مسئلے نو واضح کر دیتا ہے جسم نو ماں دے بطن چو کڈ کے آزاد کر دیتا ہے تے روح نو انسان دے جسم دے وچ قید کر دیتا ہے ساڈے جسم دے وچ روح قید ہے تے ساڈا جسم ماں دے بطن دے وچوں کڈ کے آزاد کیتا ہے جسم نو آزادی چاہی دیئے روح نو قید چاہی دیئے اور جدو روح آزاد ہو جائے گی وہ تو دنگا ہوئے گا وہ تو فساد ہوئے گا وہ تو انسان نہیں رہے گا بلکہ انسان بھی قید ہو جائے گا تسی ویکھیا نہیں جدو بھی انسان دے جسم چو روح آزاد ہو جاندی ہے وہ تو انسان دا جسم قبر وچ قید ہو جاندی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں توانو ضرورت صرف جسم دی آزادی دی روح دی آزادی نہیں چاہی دی خیالات دی آزادی نہیں چاہی دی عقل دی آزادی نہیں چاہی دی تفہم تے تفکر دی آزادی نہیں چاہی دی سانو نہیں چاہی دی روشن خیالی سانو صرف جسم دی آزادی چاہی دی گے اور حضرات محترم اسی تاریخ نو پڑھی گے سانو پتہ لگ دائے اللہ رب العزت نے ہمیشہ جتنے بھی لوگاں دا ذکر کیتا ہے جنہ آزادی واسطے تغودو کیتی ہے جنہ آزادی واسطے محنت کیتی ہے انہا آزادی جسم دی آزادی لئی محنت کیتی ہے دنیا تے کوئی بندہ نیک سالے بندہ انجدہ نہیں آیا جنہیں جناب روح دی آزادی دی جنگ لڑی ہوئی ہوئے اللہ اکبر اللہ میں تاریخ تو آڈے سامنے رکھن لگا ذرا تاریخ دی آئینے دے اندر غور کر دے جانا پہلے جسم دی آزادی دی تحریک سناواں گا پھر روح دی آزادی دی گل سناواں گا
ذرا توجہ کرنا ہے، اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ آزادی دی تحریک دا آغاز کتھوں ہویا؟ سیدنا حضرت موسیٰ علیہ السلام تو ہویا۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو نبی بنا کے بھیجیا فرعون وال، اور فرمایا اے میرے پیغمبر موسیٰ، فرعون دے چنگل دے وچوں آزاد کروانا ہے تو بنی اسرائیلیاں نو۔ حضرت موسیٰ علیہ السلام نے آزادی دی تحریک دا آغاز کر دیتا۔ بنی اسرائیلی نال ملدے چلے گئے، بنی اسرائیلی نال رلدے چلے گئے، قافلہ بندا چلا گیا، کاروان آزادی بندا چلا گیا۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو حکم دے دیتا، اے میرے پیغمبر موسیٰ، اپنے ساتھیاں نو لے کر کے راتوں رات نکل جاؤ، فرعون دے کولوں اپنی جان چھڑا لو۔ حضرت موسیٰ اور بنی اسرائیل رات دیاں طریقیاں دے اندر چل پے، فرعون دیاں فوجاں پیچھے لگ گئیاں۔ بہرحال اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام اور بنی اسرائیلیاں نو فرعون دے کولوں آزادی دلا دیتی۔ وہ دریا وچ ڈوب کے مر گئے، اے بنی اسرائیلی تے موسیٰ علیہ السلام دریا تو پار نکل گئے۔ تے جدو آزادی ملی نا، ادو اللہ تعالیٰ نے کی فرمایا؟ فرمایا بَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ من ربکم عظیم۔ اللہ اکبر، اللہ فرمایا یاد کرو بنی اسرائیلیو دن جدو فرعون تواڈیاں بچیاں نو زندہ رکھدا، تواڈے بچیاں دیاں گردناں تے تلواراں چلا کے انہاں نو قتل کر دیندا۔ اللہ رب العزت فرماندے نے اساں تانوں آزادی دے نال ہمکنار کیتا، جسم دی آزادی مل گئی تے جدو جسم دی آزادی ملی تے بنی اسرائیلیاں ناڑی روح دی آزادی دا تقاضا کر دیتا۔ کیویں بھلا؟ اللہ قرآن پاک اندر لکھی ہے، دریا تو پار نکلے تے ویکھیا چند لوگ نے وہ کسے چیز دی پوجا پہ کر دینے، غیر اللہ دے سامنے جھکدے پینے، تے سارے بنی اسرائیلی حضرت موسیٰ نو کہن لگے اے موسیٰ پیغمبر کو ساڈے واسطے بھی کو بت شت بنانا، اسی بھی انہوں سجدہ کریا کریے، ساڈے لئی بھی کو مورتی تیار کرنا، اسی او دے سامنے جھکیا کریے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اوہ گل سنو بنی اسرائیلیو، میں جسم دی آزادی دا تے قائلاں پر خیالات دی آزادی دا میں قائل کوئی نہیں، لہذا غلام رب دے رہنا ہے، سوچ غلام رب دی رہ گی، روح غلام رب دی رہ گی، البتہ جسم جڑا ہے وہ آزاد ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ حضرت موسیٰ نے جسم دی آزادی دی گل کی تھی، روح دی آزادی دی مذمت کر دیتی۔ آگے چلیے آزادی دی تاریخ چل دیاں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پہنچی۔ میرے پیغمبر مکہ مکرمہ دے اندر، مکے دے وچ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ تے ظلم ہون لگ پے، ابو جال تنگ کر دے، عتبہ تے شیبہ پریشان کر دینے، کتے جناب بلال نو تب دیاں گاریاں تے لٹایا جا رہی ہے۔ اللہ اکبر، اللہ کتے میرے نبی دے یاراں نو دکھ دیتا جا رہی ہے۔ ایویں نہیں صحابہ دا نام گونجدا، ایویں نہیں صدیق دی صداقت دا چرچا ہو رہا، ایویں نہیں فاروق دی عدالت دا ڈنگا اج تک چل رہا، ایویں نہیں عثمان غنی دے حیا دے جھنڈے گڈے ہوئے، ایویں نہیں مولا علی دی شجاعت دا تھاک بولدا پیا۔ او دی وجہ ہے او دے پیچھے قربانیاں نے،
وہ دے پیچھے محنتاں نے، وہ دے پیچھے خون ہے، وہ دے پیچھے صحابہ دے سجدے نے، وہ دے پیچھے صحابہ دیاں عبادتاں نے، وہ دے پیچھے بدر دا جوش ہے، وہ دے پیچھے احد دا جوش ہے۔ ساڈی حالت ہے وے اسی تیلا بھی چک کے دورہ نہیں کرنا تے جدوں بکواس کرنا ہے صدیق دی صداقت تے کرنا ہے۔ ساڈی حالت ہے وے کہ ساڈے کولوں کیتا کچھ نہیں جاندا۔ اللہ اکبر، اللہ صحابہ جنہ جانا دتیاں نے مال دیتی، اللہ اللہ انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتی صحابہ انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے خوڑی بولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے خوڑی بولیا، کہ میں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ مکے دے کافران دے مظالم بڑھ گئے، میرے پیغمبر اپنے مٹھی پر صحابہ نو لے کر کے مدینے چلے گئے۔ مدینے جا کے آزادی دی تاریخ دا آغاز کر دیتا گیا، صحابہ نو ملایا گیا، جمع کیتا گیا، کٹھا کیتا گیا، جنگی ٹریننگاں دتیاں گئیاں، حالات جنگ سکھائے گئے، جنگی مشقاں میرے پیغمبر نے کروائیاں، کدی بدر سجیا کدی احد سجیا۔ جدوں میرے پیغمبر دے صحابہ آزادی دی تاریخ لئی تیار ہو گئے تے پھر مکہ آزاد کروان واسطے نکلے۔ آج 10 سالاں تو بعد میرے پیغمبر دوبارہ واپس مکے دی اندر آزادانہ حیثیت نال داخل ہوندے پینے، اینو آزادی کیا جاندا ہے۔ آج مکہ آزاد ہو گیا ہے، آج میرے پیغمبر آزادانہ انداز نال مکے چ داخل پہ ہوندے نے۔ خوشی بڑی ہے، میرے نبی نے خوشی کیویں منائی؟ اللہ دی قسم مینوں کتے ٹول نظر نہیں آندا، مینوں کتے تبلا تے سرنگی نظر نہیں آندے، مینوں کتے باجا تے گاجا نظر نہیں آندا، مینوں کتے چمٹا نظر نہیں آندا۔ ایتھے کیے ایتھے موٹر سائیکلاں دیاں باسریاں کڈ کے بڈھیاں نو پریشان کیتا جا رہا ہے۔ ایک کھپ کا دیے جی آزادی دا جشن منایا جا رہا ہے۔ 14 15 سالہ جوان لڑکیاں، 16 18 سالہ جوان لڑکیاں جنہاں نو پردے دی اوڑھ اندر رہنا چاہیے، وہ اپنے رخسارا تے پاکستان دا پرچم بنا کے ٹک ٹاک تے پوری دنیا دے سامنے بے پردگی دا مظاہرہ کر دی نظر آندی ہے۔ کتے نوجوان گانے گاندا نظر آندا ہے۔ اللہ اکبر، اللہ۔ ایک طرف میرے پیغمبر نے آزادی والے دن فرمایا الیوم یوم المرحمہ، اج رحم دا دینے، اج معافی دا دینے، در گزر دا دینے، معاف کرم دا دینے۔ ابو سفیان دے گھر جڑا چلا جائے معاف کر دیو، جڑا بیت اللہ نو چلا جائے معاف کر دیو، جڑا بھج کے گھر داخل ہو جائے معاف کر دیو، جڑا اسلحہ سٹ کے اگے لا کے دوڑ جائے معاف کر دیو، بچیاں نو معاف کر دیو، بوڑھیاں نو معاف کر دیو، عورتاں نو معاف کر دیو۔ میرے پیغمبر نے آزادی والے دن معافی دا اعلان کیتا ہے۔ آج 14 اگست جمعے دا دن، اخباراں چک لیا جے، کل پتہ لگے گا تو منڈے لڑ پیا پسندر آزادی والے دن۔ ایک کہندا تو میرے گھر دی اگوں جناب موٹر سائیکل کیوں انج گزاری ہے؟ کوئی کہے گا لڑ پیا دو نوجوان، انہیں اپنے مقام دی چھت تے ڈیک رکھیا، دوسرے نے آکھیا کیوں رکھیا؟ آزادی والے دن لڑ پے، لڑائی ہو گئی جناب 5 جناب 14 اگست نو۔ کس گل دی؟ یہ جناب چھت تے چڑھ کے گوانڈیاں دی لڑکی نو چھیڑ رہا سی۔ اوے اوتھے آزادی دے وقت معافیاں دا اعلان ہے، ایتھے آزادی دے وقت لڑائی ہو رہی ہے۔ میں تینوں کملی والے دا غلام مننا تے کیویں مننا؟
رولا اے بے کہ آزادی جسم دی چاہیے سی، ایتھے آزادی روح نو ملی پھر، ایتھے آزادی مل گئی خیالات نو، اوتھے حکم ہو رہا الیوم یوم المرحمہ، معافی معاف کر، کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، جڑا آئے معاف کر۔ ایتھے معافی ہے، ایتھے کوئی معافی نہیں، ٹھگیاں ہو رہی نے، زنا ہو رہی ہے، بدکاریاں ہو رہی نے، یہ آزادی دا جشن ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، نئے جنہ باتاں دا ذکر پیا کرنا ہو۔ میرے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ آزاد کیتا، میرے پیغمبر نے بیت اللہ دی دہلیز جان کے خطاب فرمایا، خطاب کیے وہ دا ذکر میں اگے جا کے کرانگا۔ ہن ذرا آزادی تحریک جڑی وہ دا جناب وہ دا ذکر سن لو۔ آزادی دی تحریک رکی کوئی نہیں، چل دیاں اے آزادی دی تحریک، اے میرے تیرے بر صغیر اندر، پاکستان اندر، ہندوستان اندر، افغانستان اندر، بنگلہ دیش اندر، یعنی بر صغیر اندر آزادی دی تحریک داخل ہو گئی۔ حضرات تیزی وقار ہے، اللہ اکبر، اللہ اکبر، 1601 اندر اے ساڑھے بر صغیر اندر انگریز آئے، 1601 اندر اے ساڑھے بر صغیر اندر انگریز داخل ہویا، کیویں؟ کرائے دار بن کے، تاریخ چ لکھی ہے کرائے دار بن کے انگریز آندا، مکان کرائے تے منتاں کر کے ساڑھے کو لیندا، آ کرائے تے مکان دے دو یار، میں تجارت کرنی ہے۔ 1601 اندر اے حیثیت سی ایتھے انگریز، اللہ ہن اج کل ہر کوئی انگریز بننا چاہتا ہے، ہر کوئی چاہتا میں انگریز ہی بن جاواں۔ ایک بندہ کہندا لو جی پاکستان جنہ آزاد کرایا تے پینٹ پان والے سن، او تے جناب برگر کھان والے سن، مولوی تے نہیں سن۔ تمہیں محمد علی جناح تو نظر آتے ہیں، حضرت علامہ اقبال تو نظر آتے ہیں، میں ان کی بھی عقیدت کرتا ہوں، کیا تمہیں وہ 12 لاکھ نظر نہیں آتے جو آزادی کے لیے کٹے تھے؟ انہاں چیک بھی داڑھی والا کوئی نہیں سی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، اللہ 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 توجہ کرنا۔ 1601 اندر انگریز آیا، ایس میرے تیرے بر صغیر اندر کرائے تے مکان لے کر کے بین لگ پیاؤ، ایک آیا، دوجا آیا، تیجا آیا، چوتھا آیا، حتیٰ کہ انگریز نے ایس بر صغیر تے قبضہ جما لیا۔ 1818 دے اندر 1818 دے اندر پورا بر صغیر انگریز دے ہاتھ ٹر گیا، انگریز دے کول چلا گیا۔ اللہ اکبر، اللہ تسی کہو گے انگریز قبضہ کر گیا تے اسی کی کر دے سا؟ اسی موجاں کر دے سا، ساڑھی شروع تو عادت موجاں کرن دی، ساڑھی شروع تو عادت ویلے بہن دی، او پمیں انگریز دے لیکن وہ سوچ لمی رکھ دے۔ اسی کہنے ہیں بس ٹھیک ہے، دبی آؤ، ٹھگیاں لائی جاؤ، جنہوں لگ دیاں لٹی جاؤ جی میں لٹیا جائے۔ اللہ اکبر، اللہ 1818 دے اندر پورے بر صغیر تے قبضہ کر لیا انگریز نے۔ اللہ اکبر، اللہ اور پھر جناب 1857 دے اندر 1857 دے اندر حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ، سید احمد شہید رحمت اللہ علیہ، شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ، دیگر علماء کرام اٹھے۔ میں پوچھنا چاہنا، میں سوال کرنا چاہنا، آج جیدہ دل کردہ ہے منہ چوک کے داڑھی والے نو برا کہنا شروع کر دیندہ ہے۔ داڑھی والیاں کی کیتا ہے؟ انگریز دے خلاف سب تو پہلے جنہیں آزادی دی تحریک اٹھائی اور داڑھی والا سید اسماعیل شہید داڑھی والا، شاہ احمد شہید داڑھی والا، شاہ عبدالعزیز داڑھی والا، اور ساریاں گلہ چھاڑ اے
تیرا علاقہ برکلی دے ہاتھ ویسی اور چھڑان والا جڑا آمد خان کھرل او دے چہرے تے داڑھی اج بھی تصویراں لگیاں دیکھ لو چاہے وہ خیالی تصویراں نہیں یا اصل نے او دے چہرے تے داڑھی ہے آج تو کہنا داڑھی والے کی کیتا داڑھی والے دا کمال ہی سارا تے اگے بھی جو کرنا داڑھی والے کرنا تو ویکھ لویں اللہ اکبر اللہ توجہ جڑے فیصلے تواڈے کولوں نہیں نہ ہوندے اللہ دے فضل نال پھر داڑھی والے ہی کر دے تے انج کر دین اینے چ تسی تے بیٹھے سوچدے رہندے اگلے منٹ چ کر دے نے کہ نہیں داڑھی والے کی کیتا ہے ہجے کیتا ہی کچھ نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقت ایک ٹرینڈ بن گیا ہر برا کام جڑا نہ ہو میں آزمایا اللہ جاندا تسی نیٹ تے سرچ کرو چیک کرو کوشش ہوندی ہے میڈیا دی کہ ہر برا کردار کسی داڑھی والے نو دتا جائے تاکہ داڑھی والا بندہ بدنام ہوئے وہ قوم ساری لگی بھی ہے دیتے ہی ساری قوم میڈیا تے لگی ہے میڈیا جو کہہ دے وہ حق ہے میڈیا کہہ دے انہیں بندے مر گئے سی کہنے مر گئے انہیں جیپ ہے میڈیا کہہ دے آج جیت کرنی ہے سی کرنے ہیں میڈیا کہہ دے نہیں کرنی ہے سی نہیں کر دے آج تو 30 سال پیچھے چلے جاؤ کوئی بندہ میڈیا دے مگر نہیں سی لگدا ہر بندہ روزہ رکھدا سی تے چن ویکھ کے روزہ افطار کردا سی چن ویکھ کے عید کردا سی تے چن ویکھ ہن چن ویکھدا کوئی نہیں سارے چن چاڑن تے ہی لگے چانی چاڑی جاندے نے ویکھدا کوئی نہیں اللہ کرے قوم چان چاڑن تو بعد آ جائے تے چان ویکھنا شروع کر دے اونچی آمین اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا 1857 دے اندر آزادی دی تاریخ انگریز دے خلاف چل پئی اور پھر اس تاریخ نے جناب عروج پکڑیا 1861 دے اندر اللہ اکبر اللہ بڑی بڑی جنگ لگی انگریز دے نال مسلماناں دی اے اندر ہندو بھی شامل سن سکھ بھی شامل سن سارے رل کے لڑ دے سن انگریز دے نال اللہ اکبر اللہ اور انہاں دناں دے اندر ظلم دی انتہا کیتی گئی مسلماناں تے اللہ میں ایک تاریخ دی کتاب اندر پڑھی آئے اللہ 1861 تو لگ کے 1864 تک اللہ اکبر پشاور تو لگ کے اللہ دہلی تک کوئی درخت ایسا نہیں سی جس درخت تے کسی مسلمان دی لاش ٹنگی ہوئی نہیں سی کوئی درخت ایسا نہیں سی جس درخت تے مسلمان دا سر نہیں سی لٹکایا گیا 14,000 مسلمان شہید کر دیتے گئے اللہ اکبر اللہ اے جڑی تیری لاہور والی مسجد نا مسجد جناب جنوں بادشاہی مسجد کیا جاندا ہے اس مسجد دے سین دی اندر انگریز نے پھانسی دا پھندا لٹکایا آج سیلفیاں تے بڑیاں یاد نے ہر بندہ سیلفی بڑی یاد کردا ہے ہن تے شرم لتھ گئی ہے ہن تے مسیتاں جگلیاں ڈرامے شروع کر دیتے نے پہلے تالے لائے مسیتاں نو ہن ڈرامے شروع کر دیتے اوے اگے اسی نماز پڑھاوندے سا تے سانو کرونا ڈردا سی آ بغیرت ڈرامے بناندے نے انہاں نو کرونا کیوں کچھ نہیں کہندا یہ مسیتے وڑ کے جو ڈرامے بناتے ہیں بغیرت پرلے درجے دے کمینے کتھے گیا کرونا اسی مسیتے نمازاں پڑھاوندے سا تے کرونا لڑدا سی اللہ کرے تانوں ہی لڑے کرونا مر جا تسی اس کرونے نال بیڑا غرق ہو جائے تہاڈا یہ ڈرامے بناندے انہاں نوں کچھ بھی نہیں ہون دے مسیتے بیبییاں نچ رہی ہیں کچھ بھی نہیں ہو ہائے ہائے برداشت کریے کدوں تک کریے درگزر کریے کدوں تک کریے گردش دوراں سے گھبرا نہ جائے دل انسان ہوں پیالہ اجاگر نہیں ہوں میں اللہ اکبر اللہ توجہ کرنا خطرہ اے بادشاہی مسجد اس بادشاہی مسجد دے سین وچ مسلماناں دیاں 16-17 سالہ بچیاں نو لٹا کے چڑے سورج تے عزتاں لٹیاں گئیاں اے بادشاہی مسجد جتھے آج نوجوانوں نو ٹک ٹاک بنانے یاد نے
جتھے اج نوجوانوں نو گرل فرینڈ نال فوٹواں کھچنیاں یاد نے، اوے نوجواناں اس بادشاہی مسجد دے سین نو پوچھ جا کے اس سین تے کنیاں بچیاں رڑیاں، اس سین تے کنیاں بچیاں دیاں عزتاں لٹیاں گئیاں، ذرا پوچھ تے صحیح۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا ذرا۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال، پھانسی دا پھندا بادشاہی مسجد دے اندر لگایا گیا، انگریز نے علماء کٹھے کر لے اور کٹھے کر کے ہر مولوی نو کہندا فتوہ دے۔ ہن تے بھج کے مولویاں فتوے دے دیتے نے نا، ادو دے مولوی بھی یار واقعی مولوی سن، اسی مولوی کہدے اسی تے ایویں ٹینکی لگے پھرنے، اسی کہدے مولوی اسی تے ٹھڈ چکی پھرنے، روٹی لب دے پھرنے، روٹی لب جے فتوہ جویں دا مرضی لے لو، فری فتوے ونڈن والے مولوی بھج کے فتوہ دے۔ اس دور تے انگریز نے آکھیا مولویاں نو 12,000 مولوی داڑھی والا فتوہ دے کہ اس دور اندر انگریز دا ساتھ دینا جائز ہے، لہذا قوم انگریز دا ساتھ دے، فتوہ دے۔ لکھیا ہے تاریخ اندر، پڑھو تاریخ جے تو انو ٹک ٹاک تو تھوڑا جی فرصت ملے، دیکھو 12,000 علماء اکرام سولی تے لٹک گئے، کسے ایک مولوی نے میں فتوہ نہیں دیتا۔ آج تے مولویاں نو فتویاں دا حیضہ آیا، بھج کے نیٹ تے آ جاندے نے فتوہ دے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا ذرا۔ میں جنہ باتاں دا 12,000 علماء کرام سولی دے پھنڈے دے چڑھ گئے، پھندے تے لٹک گئے، کوئی فتوہ نہیں انگریز دے حق اندر دیتا۔ حضرات تیزی وقار، انگریز نے پھر میٹنگ بلائی، یار یہ کیویں دے لوگ نے، ایڈے کنڈے ماری جانے پھر بھی نہیں اینا چتے اتفاق کو اتحاد نہیں مکدا۔ اللہ اکبر، اللہ سونو جناب مشورہ دیتا دے وزیر نے، اینا دے وچ اتفاق کو اتحاد ادو تک رہنا ہے جدو تک کہ 5 نمازاں کٹھے پڑھ دینے، اذان کہیں دینے تے مسیتاں وچ نمازاں پڑھ دینے، جدو کندے نل کندہ مل جاندہ ہے، جدو پیر نل پیر مل جاندہ ہے، جدو سینے نل سینے مل جاندے نے، ایک دیوار بن جاندے نے، انہاں چ جرت پیدا ہو جاندی ہے۔ ایک جناب دن رات دے اندر 5 نمازاں انج کر کے پڑھ دینے، جنہ دی وجہ تو انہاں دے اتفاق نہیں مک سکدا۔ اسی لڑائی لے کے بیٹھے ہیں بھابیاں دی تے بریلویاں دی، ساڈے روڑے نہیں مک دے شیاں دے تے فلانیاں دے۔ بھئی یارو لڑائیاں کا دیاں سنو دو تے لوگ کفر تے اسلام دی جنگ لڑیا کر دے سن، اسی کیرے چکراں وچ پے گئے ہاں، اسی کیوں نفرتاں پھیلان لگ پے ہاں، یہ تاں کٹھے نے کیونکہ صف وچ کھلو کر کے نماز پڑھ دے نے۔ اللہ اکبر، انگریز نے پابندی لگا دیتی، مسجداں بند کر دیو۔ مسجداں ادوں دی گل کر رہے ہیں، ہن دی نہیں کر رہے ہیں، ہن دی نہیں کر رہے ہیں، ہن دیا تو تانوں پتہ بند نے کہ کھلیاں نے یا بند ہوئیاں سن کہ کھلیاں سن، ادوں دی گل کر تے ادوں دی سن بھی لاؤ۔ اللہ اللہ، مسجداں بند، تاڑے لگ گیا، زانا بند۔ پڑھو تاریخ، دہلی دی جامع مسجد نماز دا ٹائم ہو گیا ہے، یا مسلمان بیتاب نے نماز واسطے، ایک مسلمان نے دہلی دی جامع مسجد دی دیوار کراس کر لئیے، سپیکر نہیں سن، اچھی جگہ تے کھلو کے دان کئی جاندی، وہ چڑیا منار اتے اور جناب اذان شروع کردہ، اللہ اکبر۔ ادھرو گریز دی جناب گوڑی جاندی ہے، سینے چ لگ دیئے تے مسلمان زمین تے گر جاندہ ہے، دوسرا مسلمان پیچھے چڑھ دے، اللہ اکبر اللہ اکبر۔ دوسری گوڑی لگ دیئے، اشہدو اللہ الہ
الا اللہ، تیسرا مسلمان گر جاندا ہے اشہد ان محمد رسول اللہ۔ ایک ایک فکرہ پڑھ دے جاندے نے، جانا قربان کر دے جاندے نے۔ کی کیتا داڑھی والیاں نے، کی کیتا آسان نے، کی کیتا نمازیاں نے۔ نمازیاں ایک ایک جملے تے جانا دے دیتیاں نے، نمازیاں ایک ایک جملے تے اپنیاں جانا قربان کر دیتیاں نے۔ تاریخ دیاں کتاباں وچ لکھیا ہے اذان کہندیاں کہندیاں 15 مسلمان شہید ہو جاندے نے۔ اذان کہندیاں کہندیاں 15 مسلماناں نے اپنیاں جاناں دیاں بازیاں لگا دتیاں نے۔ اذان دی خاطر لوگو، اذان دی خاطر انگریز پھر پریشان ہوندا ہے۔ یارے بندے بڑے جرت مند نے، پھر چمچیاں مشورہ دیتا، انہاں آکھیا گل سنو انگریز جی، اصل وچ انہاں دی ایک کتاب ہے، جدوں تک ایک کتاب انہاں دے کول رہ گئی ادوں تک انہاں نوں کوئی ہرا نہیں سکدا۔ اس کتاب دا نام قرآن پاک ہے، لہذا کسے طریقے نال قرآن نوں ختم کر دیتا جائے۔ انگریز نے ایک تحریک دا آغاز کیتا، اس تحریک دا نام رکھیا قرآن جلاؤ تحریک ہے، قرآن مکاؤ تحریک ہے۔ کائنات دے لوگوں سپاہیاں نوں کھلایا جاندا، دسداں وچوں گھراں وچوں زبردستی قرآن چھینے جاندے، پر لیا کر کے بازاراں وچ قرآناں نوں اگ لگا دتی جاندی، قرآن نظریاتش کر دیتے جاندے۔ کئی مہینیاں تک جناب دی تاریخ چل دی رہی، جدوں نوں یقین ہو گیا کہ میں سارے قرآن مکا دیتے نے، میں سارے قرآن ختم کر دیتے نے۔ دہلی دی اندر ایک خدا وزیر ایک مسجد دے دروازے دے کولوں دی گزردا ہے تے اندروں نوں قرآن دی آواز پئی آندی ہے، حیران ہو جاندا، پریشان ہو جاندا ہے، اسی تے قرآن جلا دیتے نے، مکا دیتے نے، یہ قرآن کون پیا پڑھدا ہے؟ اندر گیا تے کی ویکھی ہے چھوٹا جا بچہ ہے اور مسجد دیاں صفحہ تے بیٹھا ہے تے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔ اللہ اکبر اگے پہنچیا تے کی ویکھیا او دے کول قرآن بھی کوئی نہیں اور پھر بھی پڑھی جاندا ہے۔ بھئی یار قرآن کیویں پیا پڑھدا ہے، دے کول ہے تے کوئی نہیں۔ انہاں دسیا اکھاں تو نبینا ہے، قرآن ہتھاں وچ نہیں، قرآن دے سینے وچ موجود ہے، قرآن دے سینے وچ موجود ہے۔ وہ قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیات لیبلوکم۔ اللہ اللہ قرآن پڑھی جا رہی ہے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب۔ قرآن پڑھی جا رہی ہے، تلاوتاں کیتی جا رہی ہے۔ یہ وزیر دوڑے اپنے انگریز دے کول گیا ہے اور جا کے کہندا ہے انگریز جی اسی قیامت تک کدی بھی انہاں نوں ختم نہیں کر سکدے۔ انہیں آکھیا وجہ کی ہے؟ انہیں آکھیا قرآن جلائے نے کہ نہیں جلائے؟ انگریز کہندا میں مکا دتے نے۔ انہیں آکھیا انگریز جی جڑے کتاباں تے قرآن نے او تے مکا لیں گا، جڑے لوکاں دے سینیاں وچ نے او کیویں مکائیں گا؟ میں مسجد ویکھ کے آیا ہاں، ایک چھوٹا جا بچہ ہے تے زبانی قرآن پڑھدا پیا ہے، اک کے انگریز برے صغیر چھڑ کے دفع ہو گیا، چلا گیا کائنات دے لوگوں۔ قرآن دی وجہ تو ہار کے چلا گیا، قرآن جت گیا انگریز ہار گیا، نماز جت گئی انگریز ہار گیا، اذان جت گئی انگریز ہار گیا، مسلمان جت گیا انگریز ہار گیا۔ کائنات دے لوگوں اے داڑھی والیاں ہرایا انگریز نو، اے مسیتاں تے بیٹھن والیاں ہرایا انگریز نو، اذاناں کہن والیاں ہرایا انگریز نو، نمازاں پڑھن والیاں ہرایا انگریز نو۔ اللہ اکبر، اللہ نے قربان جاواں، انگریز ٹر گیا ہے۔
पिछो जनाब हिंदुआ जनाब अपनी तरह तरह दियां शरारतां शुरू कर दित्तियां। अल्लाह अल्लाह हिंदुस्तान के अंदर पहला कानून हिंदुआ पास किया, पूरे हिंदुस्तान के अंदर कोई गोश्त की दुकान नहीं खोल सकता। अल्लाह अकबर अल्लाह। दूसरा कानून पास किया, मुसलमान की किसी भी बेटी नाल जबरदस्ती बदकारी कर ली जाए तो कोई जनाब एक्शन नहीं लिया जाएगा। अल्लाह अकबर अल्लाह। मुसलमान नमाज पढ़ते पढ़ते मरिया कुत्ता सुध करके जनाब हिंदू मुस्टंडे भज जाते। अल्लाह अकबर अल्लाह। हत्ता के दिल्ली दी एक जनाब बाजार दी गल है, मैं किताब अंदर पढ़ी है, एक जनाब औरत है उन्हें बुरका पहने, मुसलमान औरत है। अल्लाह अकबर अल्लाह। बुरका पहन करके बाजार अंदर जा रही है, अगे चौक अंदर चंग हिंदू मुस्टंडे खड़े ने, उन्हें उस औरत नूं पकड़िया नाले उसकी इज्जत नूं लुटिया ते नाले बुरके दे उत्ते मिट्टी दा तेल सुट के अग ला को बुरके समेत जला दिता है। बुरके समेत अग ला दी गई है। इस वाक़े तो बाद पूरे हिंदुस्तान के अंदर तहरीक चल पई है। मुसलमान कहते ने असी अपना अलग मुसल हासिल जनाब अलग वतन हासिल करना ही करना है। मैं पढ़िया तारीख दियां किताबां दे अंदर आज़ादी पाकिस्तान दी आज़ादी दी तहरीक दी वजह बनने वाले मेन वाक़ियात विचों एक वाक़या ये भी वाक़या सी कि साडी मुसलमान दी औरत बुरका पहन करके जाए उन्होंने बुरके समेत जला दिता जाए। लिहाजा असी ऐसे मुल्क अंदर नहीं रहना चाहते, असी ऐसा मुल्क चाहते हाँ जिस मुल्क अंदर साडी बहू बेटी बुरके के अंदर जाए उन्होंने कोई रोके ना, उन्होंने कोई टोके ना, वो बुरका पहने तो उन्होंने कोई मना करे ना। हज़रात तज़ीब वकार ए बेस है इस मुल्क दी आज़ादी दी तहरीक दे बेस दी वजह वाक़या बनता पिया। अज इस्लामाबाद के बाजारां ते, अज इस्लामाबाद के रोडां ते आज़ादी के जश्न ते सिर से भी दुपट्टा कोई नहीं और जनाब बाजुआं ते भी दुपट्टा कोई नहीं, गले अंदर भी दुपट्टा कोई नहीं। और मैं पूछना चाहना अज की आज़ादी का जश्न बनाने वाली इस औरत नूं मैनू दसना, ओ औरत जिन्हें बुरके समेत अपने वजूद नूं अग नाल जलाया लेकिन अपनी इज्जत और गैरत दा नज़ारा पेश कर दिता, कयामत वाले दिन दस तो उस औरत नूं की जवाब दे। जे बुरके ला के फिरना सी तो कादी लोड़। 12 लाख मुसलमानों दी कुर्बानियां मैं कसूर दे इलाके अंदर गया, मैंने एक बुजुर्ग ने दसिया एक असी नदी तो नहर तो गुजरे, मैनू कहन लगा मौलाना बुढ़ा बाबा ए जड़ी नदी तो आप गुजरते पे हाँ जिन्ना दिनों के अंदर आज़ादी सन 1947 के अंदर जदों पाकिस्तान बनया इन्ने मुसलमान शहीद किए गए, मैं अपनी आँखां नाल ऐस नहर विच पानी की जगह ते खून चलता वेख्या। अल्लाह अकबर अल्लाह। तो जी करना सी फिर क्यों बेचारे मरे, क्यों शहीद हो? कोई एक शहीद होया, कोई एक कुर्बानी। हजरत मौलाना हाफिज अब्दुल कादिर रोपड़ी रहमतुल्लाह तआला अलैह फरमांदे ने असी हिंदुस्तान दे विचों आ रहे हैं पाकिस्तान वाल ते सानू रस्ते दे अंदर एक औरत मिली, किस हाल अंदर ओदे दोवें पिस्तान कट दिते गए ने, खून दे फुहारे निकलते पे ने, रोंदी है बिलबिलांदी है ते चीखा मार दी है। असी ओदे कोल गए तो ओदे कोल वाकया हाल पुछिया, उन्हें आखिया हिंदुआं ते सिखां ने पिस्तान तां कट दिते ने ताकि कोई गैरतमंद दूध पी करके गैरतमंद पैदा न हो सके। वो जाम दे रही है ते नाले जबान चो कर रही है पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह। पटियाला रियासत का एक वाकया, अल्लाह अकबर मुसलमान काफी रहंदे ने, उन्हें मिल करके 3-4 हिंदुओं को जनाब पैसे दिते सानू बाहिफाजत बॉर्डर पार करवा दियो ना। अल्लाह अकबर अल्लाह। वो जनाब हिंदू सिख मिल गए, उन्हें जनाब उन्हें मुसलमानों का एक पूरा पिंड पटियाला रियासत विचों पाकिस्तान वाली हिजरत कर दे। रस्ते के अंदर एक
चौकी आई है सिखां दे जनाब जिथे पुलिस एहलकार मौजूद सन उन्हें उत्थे पहुंच करके फैर कीता ते जनाब कई हिंदू ते कई सिख आ गए और ना करके मुसलमाना ते तशद्दुद कर दिता है। मैं वाकया जदों भी पढ़ना वा ते जदों भी बयान करना वा मेरे रोंगटे खड़े हो जाते ने। दो भैणां ने एक भैन की उम्र 17-18 साल है ते दूसरी भैन की उम्र ज्यादा है। ਉਹਦੇ गले दे विच कुरान पाया होया कुरान उन्हें करके पकड़ी आए। एक सिख अगे वधिया उन्हें मार के गर्दन ते तलवार उन्हें कतल कर दिता है शहीद कर दिता है। और ਉਹਦੇ ਕੋਲੋਂ कुरान पकड़ी आए कुरान पकड़ करके ਉਹਦੇ वर्के फाड़ने शुरू कर दिते ने। वर्के फाड़ के जमीन ते वर्के बिछा के 13-14 साल बच्ची की इज्जत नाल दरिंदगी कर देने। हत्ता क्यों ना सिखा बार बार इतनी दरिंदगी की है बेचारी जान दी बाजी हार गई है दुनिया तो चली गई है। कायनात दे लोगो मावां दियां छातियां ते मावां दियां गोदां चो बच्चे छीने जांदे। ये कहानियां नहीं जे बयान करदा पिया कोई पुराना बाबा बैठे तुहानू पुछो ते सही वो तुहानू सारियां गल्लां सुनाएगा। अज तुसीं उन्हां कोल सुन जो नहीं जे सकदे। अज उन्हां बाबियां कोल बैम दा वक्त जो तुहाडे कोल कोई नहीं। अज तुहाडे नज़दीक उन्हां बाबियां दी कोई हैसियत कोई नहीं। पुछो ना बाबियां दे कोलों गोदां दे विचों बच्चे छीने जांदे आसमान वाल सुट्टे जांदे थल्ले नेदा कर दिता जांदा बच्चा नेदे दी अन्नी दे उत्ते गिरदा चीर पाड़ के जनाब नेदा उस बच्चे दे जिस्म विचों लंघ जांदा ते जदों बच्चा तड़पदा ते उदों जनाब हिंदू कहिंदे आ वेखो पाकिस्तान दा झंडा बन गया है। बीबी ओ झंडा जड़ा तू गल्लां ते ला के टिकटॉक बनानी है एक वक्त सी ये झंडा मामा ने अपने बच्चे दे के बनाया। लई फिरने आजादी इंज आजादियां नहीं होंदी अस कीता की चलो दसो कीता की। मेरे पैगंबर ने मक्का फतह कीता आजादी दे मौके ते मेरे पैगंबर ने अपनी आजादी मक्के दी आजादी ते खुतबा दिता 5 मिनट की गल बात खत्म करी। मेरे पैगंबर ने मक्का फतह कीता ना ते नबी पाक बैतुल्ला दे दरवाजे इंज हथ पाए इंज आपने दहलीज नूं पकड़िया ते नबी पाक दा हर खुतबा अल्हम्दुलिल्लाह तो शुरू हुंदा है अहमदू तू नहमदू तू। लेकिन अज फतह मक्का दी आजादी ते जिहड़ा खुतबा मेरे नबी ने शुरू किया वो ना अल्हम्दुलिल्लाह तो शुरू किया ना नहमदू तो किया ना अहमदू तो किया बल्कि मेरे पैगंबर ने अपने खुतबे दा आगाज इथों फरमाया ला इलाहा इल्लल्लाह। एदा माना इज बना लो फतह मक्का का मतलब क्या ला इलाहा फतह मक्का का मतलब क्या ला इलाहा इल्लल्लाह। मक्का फतह होया है फरमाया फतह मक्का दा मतलब ला इलाहा इल्लल्लाह है। मेरे नबी अंदर गए 360 बुत बैतुल्ला दे विच पए ने इंज छड़ी दा इशारा करदे ने बुत टुट टुट करके जमीन ते गिरदे ने सारे बुत गिराए। जनाब अली नूं बुलाया अली पूरे मक्के च जा उच्चियां कबरां नीवियां कर दे कबरां ते बड़ियां इमारतां गिरा दे। हजरत अली नूं भेजिया बुखारी च लिखी है और फिर इंज मेरे पैगंबर ने जमीन ते दहलीज ते पांव मार के फरमाया सुनो जमाना जाहलीयत दे सारे रस्मो रवाज मैं मुहम्मद अज तो बाद पैरां थले रौंद रहा वा की सी जमाने जाहलीयत अंदर बेपर्दगी सी अज भी है जिना सी अज भी है सूद सी अज भी है लियाओ को साबित करो ताडे पूरे पाकिस्तान अंदर केड़ा बैंक है जिहड़ा सूद तो बगैर चल रहा है। झूठ बोलते ने अखां दे विच खे पाउण दी कोशिश करते ने लो जी साडा निजाम सूदी नहीं बैंक कोई भी सूद तो बगैर चल ही नहीं सकता। मेरे पैगंबर ने फरमाया मैं सारे जमाने जाहलीयत दे कानून अज पैरां थले रौंद रहा। ये सारी तशरीह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह बुत गिर गए ला इलाहा इल्लल्लाह पक्कियां कबरां खत्म ला इलाहा इल्लल्लाह कबरां ते बणियां इमारतां खत्म ला इलाहा इल्लल्लाह सूद खत्म ला इलाहा इल्लल्लाह बेपर्दगी खत्म ला इलाहा इल्लल्लाह बच्चियां नूं जिंदा दरगोर करना खत्म ला इलाहा इल्लल्लाह ज़िना खत्म। जदों सब कुछ खत्म हो गया फिर मक्के तो हुकूमत निकली मदीने च गई मदीने चो निकली ईरान तक पहुंची ईरान चो निकली शाम तक पहुंची
22 लाख मुरब्बा मील 22 लाख मुरब्बा मील ते हुक्मरानी कीती असी कीती तेरे मेरे बड़ियां कीती सिद्दीक कीती फारूक कीती उस्मान कीती अली मौला कीती कदों जदों असी ला इलाहा इल्लल्लाह दे तकाज़े नूं पूरा कीता 12 लाख कुर्बानियां दित्तियां हर जान देने वाला कहंदा सी पाकिस्तान का मतलब क्या ला इलाहा इल्लल्लाह बदकिस्मती दे नाल ना साडे कोलों कब्रां ते सजदे रुकवाए गए ना साडे कोलों बेपर्दगी रुकवाई गई ना साडे कोलों सूद रुकवाया गया नतीजा वे कल पाकिस्तान विच बंगाल सी बंगाल खुस गया कारगिल खुस गया कश्मीर खुस गया हुण पता नहीं है जेड़े 4 सूबे ने इन्हां दा की बनना है जदों बंदा ला इलाहा इल्लल्लाह दे तकाज़े पूरे करे फिर रियासत वध दिए फिर फला जनाब ताकत बढ़ दिए ते जदों तकाज़े पूरे ना होण फिर टुकड़े हो के वखरा हुंदा जांदा है जिवें साडे हो गए ने अगे खरे की बनना है जाओ मैं वाने बाला तक गल पहुंचाना चाहना लिख लो नोट कर लो मेरी बात नोट करो लिखे कोई एजेंसी वाला ले जाए मेरा पैगाम पीएम हाउस तक ले जाए आज इस्लाम दा कानून नाफज करो आज करो चोर दा हाथ कटो जानी नूं सजा दो तुर्रे मारो जो शरीयत दा कानून है और कोई ये ना कहे कि मैं कौन हुन्ना है गल करने वाला जदों मुल्क ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते बने फिर ला इलाहा दा कानून लेके आओ सारे अजमाल है कंजी अजमाल है नवाज शरीफ अजमाल है शहबाज शरीफ अजमाल है सारे तुसी अजमाल है इमरान खान अजमा लिया और तुसी जनाब जरदारी अजमा लिया सब कुछ अजमा के बैठ गए हो आओ इस्लाम भी अजमा के देखो ला इलाहा इल्लल्लाह जिस बुनियाद ते 12 लाख बंदा मरिया जिस बुनियाद ते मुल्क बनया जिस बुनियाद ते मोहम्मद अली जना ने कुर्बानियां दित्तियां जिस बुनियाद ते हज़रत अल्लामा इकबाल ने तहरीक खड़ी की उस तहरीक वाला कानून आज नाफज करो इत्थे आज दी दिन लिखो तारीख लिखो ना लिखो सैन करवाने ने कराओ गूठे लवाने ने लवाओ 1 साल तक इस मुल्क अंदर इस्लामी कानून नाफज कर दो ते जे जुर्म ना कटन जिना ना कटे चोरी ना कटे ऐसे मिंबर तो ला के उठे खड़ा करके गोली मार दो भावें गर्दन उड़ा दो मेरा खून मार सिर्फ दाढ़ी वाले नूं गल्लां ही करनियां कोई दाढ़ी वाले दे मन के भी तो वेखो मुकाना ही ना ते चलो इंज मुका लो एक साल कानून ते नाफज करके देखो इस्लाम दी गारंटी वांतुमुल्लाहूना इन कुंतुम मुमिनीन असी तानू 22 लाख मुरब्बा मील दा हाकम बनावांगे बशर्ते के मोमन बन के दिखा वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि।